السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو نا، حیران ہوندے ہووگے یار، کتھے کتھے پھردا رہندا بندہ۔ بھا جی، گل ایہہ ہے کہ بہت سارے لائف چ ایسے کم ہوندے نیں جیہڑے میں آپ حیران ہوناں کہ یار، ایہہ کس طرح ہو رہے نیں۔ اوہناں دے وچوں اک ایہہ وی نیں، ساڈے نال ناصر صاحب نیں۔ پورا نام کی ناصر؟ ناصر خالد۔ ناصر خالد صاحب نیں ساڈے نال، آرٹسٹ بڑے اچھے۔ تاں میں دسدا آرٹسٹ کیہڑے آرٹسٹ نیں۔ مینوں اک مطلب میسج آیا کہ جی ایہناں دا اک پیغام ملیا، نال کچھ اک دو تصویراں ملیاں۔ تصویراں نہیں، مطلب مجسمے دے نا، میرا ہی مجسمہ ایہہ بنا رہے سی۔ ایہناں نے کچھ جدوں میکنگ ہو رہی سی نا، اودوں دیاں تصویراں بھیجیاں۔ میں ایہناں نال گل بات کیتی، میں کہیا، "ایہہ سارے کی، مینوں نہیں سمجھ آ رہی۔" کہندے، "جی میں تہاڈا اک ہے نا مجسمہ بنا رہیا۔" میں بڑا حیران ہویا، میں کہیا، "سارے اینی محنت، اینا کچھ۔" کہندے، "بس جی میں فین آں، دیکھدا آں، ٹی ٹائم we دیکھدے نیں۔" مطلب جداں میں کہندا میری فیملی ہے، میری فیملی ممبر ہی نیں۔ تے اوہناں نے کہیا، "جی میں کم کردا، میں اپنی خوشی نال ایہہ بنایا۔" اچھا، فیر اس گل نوں میرا خیال چار، ناصر صاحب، تسیں کتے وی بناؤندے ہو؟ نہیں سر، ایہہ شیر ہیگا جی۔ شیر ہے؟ ہاں جی۔ نہیں، میں پچھلے دی گل کر رہیا۔ اچھا جی۔ ایہہ میں لے لاں۔ ایہہ کون کہندا شیراں دے منہ دھوتے ہی ہوندے؟ اینا گندا ہویا، جا دھو کے لیا۔ چمڑی چاول لبا۔ ایتھے آ جا، ایتھے بہہ جا میرے، ایتھے آ جا۔ چڑھ جا اتے، چڑھ جا میرے۔ سائیں، پتا نہیں کیہدا پیا سی اوتھے۔ کیہدا نہیں پیا سی اوتھے، رکھ، اپنا ہی ہے، چل جا۔ استاد جی، ایہہ مینوں سوٹ اپنا ویکھ، فیصل آباد، خدا دی قسم دے اپنے کم۔ اج تے شرٹ ویکھ، آ ویکھ۔ استاد جی، مینوں کم پیارا ہے، شرٹاں نہیں پیاریاں۔ استاد جی، آہ لے دیو مینوں۔ ایہہ لے دینا، ایہدا پچھلا کتھے آ؟ اینا کو سیگا استاد جی۔ چلو باقی بنوا لینے، فیر پورا بنواؤنے آں۔ اچھا جی، ناصر صاحب، ایہناں نوں تاں تسیں جاندے ہی ہو۔ ہاں جی۔ ایہناں نوں تاں اللہ ایداں دیاں کھیڈاں دیوے۔ اچھا جی، تے اوہ فیر ناظرین، میں کہیا جی، ایہناں نے کہیا جی میں بھیج دینا یا دسو کس طرح تسیں ریسیو کرو گے؟ میں کہیا نہیں جی، میں جتھے بنیا نا اوتھے آ کے آپ ریسیو کراں گا، نالے ویڈیو بناواں گا، نال تہاڈا شکریہ ادا کراں گے اسیں سارے جنے، اور نال فیر میں ریسیو کر کے لے کے جاواں گا۔ تے اوہ کوئی 2، 3، 4، 5 مہینے لنگھ گئے اس گل نوں۔ میں 36,000 واری لاہور آیا، لیکن نہیں سی ٹائم ملدا۔ اج فیر میں سوچیا، اسیں پی ٹی وی تے اک شو تے آئے ساں، تے میں کہیا یار اج ٹائم سر ویہلے ہو گئے آں تے ناصر صاحب ول چلیے۔ تے فیر اسیں ایدھر آ گئے آں۔ تے ارے لیا۔ استاد جی، قسمے پہلے دا ٹٹا ہویا سی۔ ہیں؟ پہلے دا ایتھے ٹٹا ہویا سی۔ ناصر صاحب، پہلے دا ٹٹا سی؟ نہیں جی، ایہہ توڑیا ہے۔ ایہہ توڑیا جی ایہنے؟ ہاں، ایہہ توڑیا۔ اوہ استاد جی جڑ گیا، قسم والی گل صحیح جانی۔ استاد جی۔ تیرے میں، پرے دفع ہو جا۔ لکھ لعنت تیرے تے، چل۔ حاجی۔ جی، جی۔ اوئے، اوہدا دھیان رکھیو فرید دا۔ اچھا جی، اچھا سر، ایہہ دسو کنے دن لگے اوہ میرا مجسمہ؟ اچھا، پہلے وکھا دئیے تہانوں، پہلے وکھا دینے، بعد فیر اوہ تہانوں سمجھ وی آئے گی۔ ایدھر آؤ، ایہہ دیکھو جی، ایہہ دیکھو، ایہہ اک میری تصویر بہت وائرل ہوئی ہے۔ اوہ جیہڑی میں نیلی شرٹ، اوہی نا تصویر؟ ہاں جی، ہاں۔ نیلی شرٹ والی ہر جگہ تے لگی ہوئی۔ ایہہ سر، ایہنوں کنے دن لگے نیں؟ ایہہ کم سے کم 1 مہینہ لگا جی اس کم نوں سارے نوں۔ ایہہ ٹوٹل نوں؟ ہاں جی، ساری ڈیٹیل پوری ہے، کلے دے اتے کم کرنا۔ ایہہ تے کی پان کھا کے تھکدے رہے نال؟ نہیں، ایہہ پینٹ شیڈ دتا جی ایہدے۔ اچھا، شیڈ دتا تسیں؟ ہاں جی، پان میں کھاندا ہی نہیں۔ یار، ناظرین چیک کرو ذرا، کیمرہ مین اگر ہو سکے تو تھوڑا آگے آ کے دکھائے۔ او ہو ہو ہو، واہ بھئی واہ۔ ایہہ میں تہاڈے ٹی ٹائم واسطے بنایا سی کہ جتھے تسیں بیٹھدے ہو تے پچھے اک سٹینڈ دے اتے ایہہ وی نال پیا ہویا کہ تہاڈا اک سٹائل ہیگا۔ اچھا، مینوں ایہہ دسو، ہاں جی۔ ایہنوں 1 مہینہ لگا ہے۔ ہاں جی۔ تے کی ایڈی آخر آئی سی تہانوں؟ مطلب کی ایڈا شوق چڑھیا سی؟ کیہڑی ایڈی، مطلب، اک بندہ چنگا لگ گیا بھئی تسیں مہینہ پورا اتے محنت کر دتی؟ اک سمجھ لو اک پیار، محبت، عقیدت ہے تہاڈے، تہاڈا شو بہت عرصے توں ویکھ رہے آں، 4-5 سال ہو گئے دیکھدے۔ ٹی ٹائم we ویکھدے ہو؟ ٹی ٹائم we ویکھی دا، ہر چیز روزانہ انتظار ہوندا ہر چیز دا۔ تے میں کہیا میں جو کم کرنا، کم سے کم میں اس طریقے نال ہی تہانوں اک گفٹ کر دیاں۔ شاید دنیا چ کسے آرٹسٹ نوں ایہو جیہا گفٹ ہالے تک نہیں ملیا ہونا۔ ایدھر آ۔ پتا پہلے دیکھ لئی دا ہوندا کہ گل کداں دی ہو رہی ہے۔ ایہدی گل ضروری سی تے اوہ منہ ہی نہیں ہیگا اوہدا۔ استاد جی، آہ ویکھو کی بنایا وا۔ ایہہ کی ہے جی ناصر صاحب؟ ایہہ مارن واسطے بنایا سی جی، ایہناں نوں پینٹی لا۔ چموٹا تے سک گیا۔ جی، جی۔ چموٹا تے سک گیا کتے۔ چموٹا وا؟ ہاں، تے سک گیا کتے۔ آہ ویکھو نا، اوہ ویکھو نا۔ ایہہ ویکھو، بندہ بنایا اپنے ولوں ایہناں۔ آہ کیہڑا بندہ وا؟ یار، ایہہ میں پچھدا اک منٹ اج۔ اچھا جی۔ تے ایہہ مینوں خوشی ہے جی کہ میں جیہڑی چیز دتی ہے، شاید دنیا چ ہور کسے آرٹسٹ نہیں سر، مینوں اج تک اج تک کسے نے نہیں دتی۔ ایہہ مینوں اج تک نہیں کسے نے اس طرح، ایہہ مطلب بہت پیار لوک کردے نیں اپنے حساب نال۔ ہر کوئی، بہت بہت اچھے گفٹ وی مینوں ملے نیں، پیار دی شکل چ، چیزاں دی شکل چ، پرفیوم دی شکل چ۔ ہاں جی۔ ٹھیک اے نا، مطلب جو وی جدا، اوہ تے بیسکلی تے پچھے پیار ای ہوندا نا۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑا، ایہہ وی اک نایاب چیز آ۔ ایہہ وی میرا پیار اے۔ بالکل، ایہہ تہاڈا پیار آ، لیکن ایہہ اک یونیک اے۔ ہاں جی۔ مطلب اک بندہ بھاویں 10 لکھ روپے دی کوئی چیز لیندا نا، بازاروں خرید کے دے دینی آ، لو جی۔ ہاں جی۔ اوہدے چ اوہدی محبت ہور کیٹاگری دی اے۔ ٹھیک اے نا؟ ایہہ ہتھ دستی محنت آ، یعنی ایہدے چ ایہہ 5 لکھ، 7 لکھ، 10 لکھ نہیں لگا ہونا، لیکن جیہڑی ایہدے چ محنت ہوئی اے، تہاڈی اینے سالاں دے پچھے سٹرگل جیہڑی، تسی جتھوں سکھیا یا جیہڑا بنایا اور اس توں بعد میری محبت چ تسی ایہنوں شروع کیتا، مہینہ پورا، ایہدا کوئی تھوڑا جیہا طریقہ کار سمجھاؤ، کداں بندا اے؟ ایہدا طریقہ کار اے، پچھے اک فگر بنا رہیا، ڈانسنگ فگر۔ ایہہ کڑی دا؟ ہاں جی، کلے دے اتے۔ ہاں، دکھاؤ، دکھاؤ۔ تے اس طریقے نال سٹارٹ کیتی میں۔ ایہدا پروسیس we سارا ایہی سی۔ اچھا، ایہہ تصویر تسی بنائی اے؟ ہاں جی، اس تصویر توں میں ایہہ تصویر بنا رہیا۔ او واہ واہ، ایہہ تے مٹی لگ رہی مینوں۔ ہاں جی، ایہہ مٹی اے تے تہاڈی نہ، گلھاں نوں نا، کی کرن ڈئے او؟ کچھ خیال کرو، کی کرن ڈئے تسی؟ آپے ای بنا کے آپے اوہدیاں گلھاں پٹی۔ تہاڈی ریلیف وی اے، اس فارم نوں اسی ریلیف فارم کہی دا۔ ریلیف۔ ایہہ ٹو ڈائمینشنل۔ ایہہ مٹی اے؟ ہاں جی، ایہہ مٹی۔ عام مٹی اے یا کوئی خاص مٹی ہوندی اے؟ ایہہ چکنی مٹی جیہڑی اسی اس کم واسطے استعمال کرنے آں۔ چکنی مٹی؟ چکنی مٹی۔ ایہہ پیور فائن تے بہت سافٹ مٹی ہوندی اے، ایہدے وچ کنکری کوئی نہیں ہوندی۔ تاں ہاں ذرا بریکی چیک کرا، کانٹے کونٹے، یہ وہ سارا کچھ اے۔ اوہ ہو ہو۔ ایہہ تہاڈی، واہ، واہ، واہ۔ تہاڈا فیس وی تیرے ایہی پروسیس دے نال بنیا۔ اچھا، ایہہ جیہڑی اے فنیشنگ ہوئے گی ہلے ساری؟ ہاں جی، ایہہ ساری ٹوٹل ایہدی فنیشنگ ہوئے گی۔ ڈائی چکن توں پہلے دی آخری فنیشنگ ہوئے گی۔ ہاں۔ ایہہ ہالی جیولری پینی ساری۔ ایدھر دیکھو۔ اوہو۔ اوہ صحیح نہیں بنیا ہیگا، ویکھو اک سائیڈ توں۔ ماڑے میں صحیح کر لین دیو، کی آ؟ اوہ نک نہیں۔ ہیلو۔ بھا جی، تینوں میں کہیا ایہناں نوں روک کے رکھ۔ اوئے آ جاؤ یار، بڑا ٹرک آ گیا یار۔ اوہو۔ تمہاری جیٹھ آ گئی۔ ہیں؟ استاد جی، ایہہ میرے نال گلاں کردی جی۔ یقین کرو۔ ایہدے کن چ پچھو میرے بارے چ کچھ۔ پچھو، پچھو، پچھو۔ میں شہزادہ ہوں نا؟ دیکھیا، اوہنے کہیا ہاں۔ اچھا جی، ایہہ لے جاؤں گا میں تمہیں۔ ناصر صاحب، ادھر آؤ۔ ہاں جی۔ ایہہ وی کوئی مجسمہ وا؟ ہاں جی، مجسمہ اے جی۔ ہیں؟ سہیل دی امی، سہیل کون؟ اچھا۔ ایہہ مجسمہ جی کوئی؟ ہاں جی، ہاں جی، فیمیل دا؟ لکڑی the figure start کیتی اے۔ اچھا، اچھا۔ میں تمہیں یہاں اس دلدل سے لے جاؤں گا۔ استاد جی، میں ایہنوں لے کے جانا۔ ہیں؟ مینوں بہت پسند اے استاد جی، میں لے کے جانا۔ اوہ تے کتھے تاں ہے ای کچھ نہیں، منہ۔ استاد جی، میرے دل توں ویکھو ایہنوں، میرے دل توں ویکھو۔ میں تمہیں یہاں سے لے جاؤں گا بہت جلد۔ ظالم سماج ہمارا کچھ نہیں بگاڑ سکتا۔ یہ سمرن تو نہیں اس کی کہیں آ گئی دوبارہ؟ اوئے ہوئے۔ سمرن۔ اوئے! استاد جی، ماڑا جیہیاں اکھاں میں ایہدیاں نا تکھیاں کرنیاں۔ ماڑا جیہیاں نشیلیاں اکھاں کر داں گا۔ مینوں ایہہ نہیں سمجھ آ رہی کہ ٹھیک اے، مٹی اے۔ ہاں جی۔ نقش ایہناں نے کداں بنائے اے؟ ایہی بس اللہ دی دین اے جی، ایہی ہنر اے۔ تہاڈی تصویر سامنے رکھ کے۔ کوئی چیز سی؟ نہیں، ایہدے اتے کوئی نہیں، ایہہ تصویر ساتھ لگی اے نال اوہدے۔ نہیں تے اک اوتھوں ویکھ کے بنائی اے۔ مٹی لا لا کے؟ ہاں جی، مٹی لا۔ نہیں، جان دے، ناصر صاحب، ایداں نہ کریا کرو۔ چلو، تے تہانوں سکھا دیاں گے۔ نہ، ایداں کریا کرو ایداں۔ مطلب، تہاڈے کہن دا مطلب آ کہ ایدھروں ویکھی گئے تسی تے ایتھے مٹی لائی گئے او کسے چیز نال۔ ہاں جی۔ تے اس توں بعد اوہدی فنیشنگ کری گئے او۔ ہاں جی۔ او جان دے، ایداں نہیں ہو سکدا ناصر صاحب، ایداں نہ کریا کرو۔ ایتھوں ماڑی۔ ایہہ خوش نہیں ہوئے۔ ایہناں نے کچھ ایتھے کیتا وی خراب کچھ۔ ہاں جی، ایہہ ایتھے خراب کیتا ایہناں نے۔ ایہہ دیکھو۔ ایہہ رنگ اڑایا۔ ایہہ دیکھو ذرا اگے ایہناں دا، ہن تسی کہندے او فیر ایہناں نوں مارتا۔ اگے کر، تھوڑا اگے کر کے دکھا ہور۔ ایہہ دیکھو رنگ ایتھوں لاہ تا۔ آہ دیکھو۔ ٹھیک اے جی۔ فیر تسی کہندے جی ایہناں نوں توں ماردا واں، ایہناں نال زیادتی کردا واں، ایڈی ایڈی تسی ویڈیو بنا کے بھیجدے او کہ ایہناں نوں کچھ نہ کہیا کر۔ کی نایاب چیز دا کنا دیکھو تسی، تے اوہناں نوں حیا نہیں آئی وی اتے رکھ کے انج مارن لگے، حساب لاؤ تسی۔ تسی ویڈیو دیکھدے او، ایہناں نوں کٹ پیندی ہوندی؟ ہاں جی۔ ہن دسو وی صحیح پیندی کہ نہیں؟ اصلی پیندی اے ایہناں نوں۔ پینی چاہیدی کہ نہیں؟ پینی چاہیدی۔ تھوڑی پیندی یا بہتی پینی چاہیدی؟ مینوں وی اجازت دینا، میں وی ایہہ کٹنا۔ ہاں، کیوں حساب لایا نا تسی؟ ایہہ ایداں ای کردے نیں۔ سر، کیا بات آ، میں تاں ایہہ کہواں گا، سبحان اللہ، اللہ پاک نے ٹیلنٹ دتا تہانوں۔ اور کیا بات۔ اچھا، جدوں ایہہ ساری بن جائے گی، ہاں جی۔ تسی مینوں ایہدی تصویر بھیجنی۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے ناظرین؟ کوئی گل نہیں۔ ایہہ تہاڈے نال آ جاندے نیں، نہیں، سارے اوہ زبردستی آ جاندے نیں؟ اصل چ اوہ بہنوئی تے اوہدی سسٹر نا عمرے توں واپس آ رہے نیں، لے کے آ رہے نیں۔ اچھا، اچھا۔ آ جاؤ ایدھر۔ ایدھر۔ میں اوہنوں ہتھ وی نہیں لایا۔ توں اوہنوں ہتھ لا وی نہیں سکدا، ایدھر آ جا۔ اوہدا نک پاٹا۔ او توں نک پاٹا رہن دے، ایدھر آ جا۔ بھائی، پتہ کی؟ یار، توں چھڈ دے۔ بھائی، بندے نوں بندہ سمجھیا کرو تسیں۔ سر، ایہہ کی؟ ایدھر آؤ ذرا ناصر صاحب، ایدھر، توں ایدھر باجی کول کھلو اپنی کول، چل۔ ایہہ کی ناصر صاحب؟ ایہہ اک کمیشن کم ہیگا جی، کوئی تقریباً 15 فٹ دا دروازہ ہیگا اوہدے تے۔ ایہہ جو سمندری جھاگ آ؟ ہاں جی، ایہہ تن ہارس بننے نیں اوہدے۔ ایہہ چیز بننی اے۔ بیسکلی ایہہ بننی اے ساری۔ ہاں جی، ایہہ بننی۔ ایہہ کتھے لگنا جی؟ ایہہ ایدھر فارم ہاؤس دے دروازے دے اُتے۔ تے دروازے تے، تے ایہہ تے ساری اوہ آ۔ ایہہ جس طرح اوہ کلے تے بنایا، میں مٹی تے بنایا، تھرموکول تے بنایا۔ ایہہ مضبوط کداں ہوئے گا؟ ایہدے بعد ایہدی وی ڈائی چکی جائے گی۔ ایہہ جدوں ڈیٹیل پوری ہو جائے گی، ایہدی وی ڈائی چک کے ایہدے چوں فیر کاسٹ نکلے گی۔ کمپلیٹ ہو جان گے، ہاں جی۔ ایہہ شکل آ جائے گی۔ ہاں جی، ایہہ شکل۔ اور ایہہ کسے گیٹ تے لگے گا۔ گیٹ تے لگے گا۔ ہور کوئی ایہہ کی پیا اے سارا کجھ؟ ایہہ کی کردے او تسیں ایہناں نال؟ ایہہ پارک وچ لگے نیں، بحریہ ٹاؤن چ لگے نیں ایہہ والے بگلے، لاہور۔ ایہہ اک دو کینڈی شاپس ہیگیاں نیں، اوہدے واسطے وی تیار ہو رہے نیں کارٹون۔ میں تہاڈا ہن کداں شکریہ ادا کراں، مینوں سمجھ نہیں آ رہی، مینوں الفاظ چھوٹے لگ رہے اپنے۔ اور روایتی جیہیاں گلاں ہوندیاں نا جی، تہاڈا بہت مہربانی جی، بہت شکریہ، محبت آ، اوہ مینوں بہت چھوٹیاں چھوٹیاں گلاں لگ رہیاں۔ ہن تسیں آپے ای دس دیو میں تہانوں کی کہواں۔ بس جی، تہانوں اپنا سمجھ کے تہاڈے واسطے بنایا اے۔ اج تک ایہدے توں پہلے میں کدی کسے واسطے ایہہ کم نہیں کیتا ایہو جیہا۔ تہاڈے نال لگاؤ سی، تسیں اچھے لگے، چنگے لگدے او۔ میں کہیا کجھ گفٹ وی انمول ہونا چاہیدا، جیہڑا یاد کرو تسیں وی۔ برادری کی اے؟ مغل تے نہیں تسیں؟ جیہڑا شیخ؟ میں پٹھان ہاں جناب، شیخ نہیں ہیگا۔ سر، ایہناں نوں ایتھے چھڈ جانا، اک اک ایہناں دا وی بنانا مجسمہ۔ نہیں، نہیں، ایہناں نوں پہلے مارو، فیر ایہناں دیاں لاشاں دا بناؤ۔ اودھر دیکھو، اوہ بانہہ پھڑ۔ اصل چھڈ جانا تے نقلی میرے کولوں بنوا کے لے جانا۔ اچھا جی، اچھا، پٹھان ہو کے تے کی والد صاحب کوئی بڑا کردے سی ایہہ کم؟ جی، والد صاحب NCA توں پڑھے ہوئے نیں جناب۔ ٹھیک اے۔ تے اوہ پینٹر سن۔ اوکے، اچھا، اوہ کلر پینٹنگ جیہڑی؟ ہاں جی، برش دے نال جیہڑی پینٹنگ کری دی۔ پکچرز بناؤندے سی؟ پکچرز، پورٹریٹ، ہر طرح دی چیز۔ کجھ پینٹر ہوندے نیں اوہ نام نوں لکھدے ایہہ اوہ، لیکن کجھ ہوندے نیں پیور اوہ تصویراں بناؤندے نیں۔ پینٹر بیسکلی جیہڑا وی برش دے نال کم کردا، اوہنوں پینٹ ای کہندے نیں۔ لیکن ایس فیلڈ وچ وکھرا، پینٹنگ جیہڑی کینوس دے اُتے پینٹنگ کرنی۔ استاد جی، ایہہ فرید نے توڑتا جی۔ اوتھوں میں فرید نے توڑیا استاد جی۔ ایہہ نقصان تہاڈے واسطے برداشت کر رہیا میں بس۔ حاجی، تیرا بیڑا غرق ہونا ای۔ ہاں، اوتھے بیٹھا، آ جاؤ یار۔ ایڈی کوئی گل نہیں، اسیں اپنے استاد دے نال آئے آں، استاد جی بھرن گے نقصان جیہڑا وی کیتا اوہنے۔ فرید نال بہت پیار کردے نیں۔ استاد واسطے تے میں برداشت کر رہیا سارا۔ میں کہندا استاد جی بھر کے جان گے، ایڈی نہیں گل ہے۔ تسیں دو چار چیزاں ہور وی توڑ لو تسیں۔ ٹھیک اے نا، ایڈی کوئی گل نہیں، استاد جی پیسے دے کے جان گے ایہدے، جنے دا وی۔ پیسے حرام۔ لیکن پیسے لینے نیں اسیں، ٹھیک اے نا، بھر کے جان گے جے۔ بھا جی، ایہدا اک مجسمہ بناؤ۔ اچھا۔ اوہ ساڈے نا اوتھے اک ہیگا وا، اوہ واسا دا نہیں جیہڑا ہوندا، ڈسپوزل۔ واسا دا۔ اوہ گندے پانی دا۔ ٹھیک، ٹھیک اے۔ اوتھے لوکی کوڑا سٹدے نیں، اوہدے درمیان چ میں لاؤنا۔ ٹھیک اے۔ تھلے میں کوڑے نوں اگ لا دیا کرنی۔ صحیح۔ اوہ ایڈا سوہنا اگ اے، جاندی رات نوں نظارہ آیا کرے گا، ایہدے نک تھانی دھواں جاوے۔ نہیں، مجسمہ ضرور، اوتھے صرف لکھا لو جی، ہاں، کوڑا پھینکنا منع ہے۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ ایہہ کی سر؟ ایہہ تاں میرے والی تصویراں لگ رہی۔ ایہہ کلے دے بعد انج ای ایہدی پلاسٹر آف پیرس دی ڈائی چکی دی اے۔ ایہہ کی اے؟ ایہہ مٹیریل کی اے؟ ایہہ پلاسٹر آف پیرس۔ ایہہ پلاسٹر۔ اچھا، ایہدے وچ سی میں۔ ایہہ میں اوتھوں مٹی توں ڈائی چکی، ایہدے بعد ایہہ فائبر گلاس دے ایہدے وچوں کاسٹ کڈھی اے جی۔ اوکے۔ ایہہ جیہڑی تسیں فائنل دیکھ رہے او، ایہدے وچوں نکلی۔ اوہ پرے دفع ہو جا کتے۔ اچھا جی، ایہدے وچوں تسیں ہاں جی۔ اوہ کڈھی ڈائی۔ ہاں جی۔ ایہی میں کہہ رہیا سی، اوہ جیہڑی لڑکی آ، ہاں جی۔ اوہ وی تسیں ایداں ڈیزائن بنایا، تسیں کہہ رہے نہیں، میں اوہ مٹی لا لا کے بنایا، اوہدے ٹوٹل گلھاں گلھاں، ایہہ اوہ، نک، اکھاں، ہر چیز ہتھ نال بنایا میں۔ مٹی لگ گئی اے، مٹی دے اُتے میں پلاسٹر پیرس لانا اے۔ لاتا، اچھا، لانا۔ اوہدے بعد فیر ایہہ شکل آ جائے گی میرے کول۔ ایہہ والی؟ ہاں جی۔ اوہدی بیک سائیڈ تے؟ ہاں جی۔ اچھا۔ نہیں سر، نہیں، بیک سائیڈ کیوں آ جائے گی؟ ہاں۔ ایہدے اُتے میں بھائی جان، میں سمجھ گیا، تسیں ایہدے اُتے پلاسٹک پیرس لاؤ گے۔ ہاں جی۔ اوہ ایہدے پورے نقشے نال ایہدے وچ وچ چل جائے گا، تسیں اوہنوں لاؤ گے تے اوہ ایداں دا ہو جائے گا۔ اوہدا نیگیٹو بن جائے گا۔ اوہدا نیگیٹو۔ ایہدے وچ مڑ کے پا کے جو مرضی بنائی جاؤ۔ ہاں جی۔ ڈائی بن جائے گی اک حساب۔ ایہہ ڈائی بن گئی۔ ڈائی بن گئی یار، ٹھیک ہو گیا۔ اچھا، اچھا۔ کیا بات ہے سر۔ ایہدے واسطے میں اک ہور پیس وی کڈھیا اے تہاڈے سمجھنے دی آسانی ہوئے گی۔ ایہہ پورا مہینہ نا ناظرین، پورا مہینہ ہر دن دوجے دن مینوں نال نال تصویراں بھیجدے رہے۔ میں اوہ وی شیئر کراں گا کہ جدوں ایہہ مینوں بھیجدے ہوندے سی کہ اینا کم ہو گیا، تے مینوں کجھ وچوں سمجھ نہیں سی آؤندی کہ یار ایہہ کداں بنے گا، ایہہ کی کر رہے نیں۔ ایہہ دیکھو، تہانوں سمجھن دی آسانی ہوئے گی۔ مٹی دے اتوں میں ڈائی چکی۔ اوکے۔ اوہدے بعد ایہدے اندر ایہہ فائبر گلاس لایا۔ اوکے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ ایہہ فائبر گلاس ایہدے اتے لایا تے ایہدے بعد جیہڑی ایداں کر لئی۔ پروڈکشن تہاڈی ایہدے چوں شکل نکل آئی۔ نکل آئی، اوکے۔ ایہہ کم۔ تے ہن اوہ فیر کداں بنیا؟ ایہہ دو پیس کڈھ لتے نیں میں، اک اوہ بنایا تے اک ایہہ دوسرا۔ ڈائی ثابت سی میری تے اک ہور پیس کڈھ لتا سی۔ اچھا، اک ہور بن سکدا؟ ایہہ اک ہور بن گیا۔ ڈائی ثابت نکل آئی سی میری، ڈائی خراب نہیں ہوئی تے میں اک پیس تہاڈا ہور کڈھ لتا سی ایہدے چ۔ اچھا۔ ہاں جی، ایہہ تہاڈے اس ویلے میرے کول دو پیس ہیگے نیں، اک تیار ہے تے اک ایہہ رف حالت وچ۔ او ہو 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 ہو، گڈ۔ تے تہاڈیاں تصویراں وی پئیاں جیہدے توں میں ایہہ بنایا۔ یار، میں پہلی واری زندگی چ مل رہیا بھائی نوں۔ تے ناصر بھائی دیکھو کیسا ہے۔ صحیح گل ہے ناظرین، میں تہانوں صحیح کہہ رہیا کہ اس ٹائم نا بندے دے الفاظ ختم ہو جاندے نیں، اوہ کہ کس طرح تسی گل کرو، کس طرح تسی ریٹرن کرو کسے محبت دا، اوہ تہانوں سمجھ نہیں آؤندی۔ بالکل صحیح کہیا کسے نے، بلکہ میں ہی کہہ رہیا پہلے، بھاویں نہ ہی کسے نے کہیا ہووے۔ اوہ دیکھو۔ اچھا جی، ایہہ تسی ایہدے ول ویکھ کے ایہنوں ویکھ کے اوہ سارا اچھا، تے ایہہ فیر تسی ایہدا کھروچ کڈھیا فیس the. Face the detail واسطے تہاڈا ایہہ والا۔ ایہہ ڈیٹیل واسطے۔ ہاں جی۔ آہ دیکھو، کڈا سوہنا لگ رہیا نا۔ تسی تعریف نہیں کر رہے۔ ویسے وی سوہنے ہو۔ ہے نا، اکھاں دیکھو، میری ماں کہندی سی، تیریاں اکھاں جیہڑیاں نا، کسے بچے دیاں ایداں دیاں اکھاں نہیں سی۔ اچھا۔ ایہہ اس ریفرنس نال تہاڈی ایہہ تصویر ساری بنائی ہے۔ اوکے۔ واہ، واہ، واہ۔ تہاڈے توں علاوہ کنے کو لوک ایہہ کم کردے ہون گے؟ اندازہ کوئی؟ بہت لوک کم کر رہے نیں، لیکن اس فیلڈ which گھٹ آندے نیں، پینٹر زیادہ نیں، سکلپچرز، کیونکہ کافی لما پروسیس ہیگا ایہدا۔ اک دن وچ نہیں بندا، دو دن وچ نہیں بندا۔ ایہدے واسطے 15-20 دن، مہینہ لانا پیندا، تاں محنت کرنی پیندی۔ ایہدے چ اوہ سکن شکن والا وی کم کہ ایہنوں پیا رہن دینا۔ ایہدی ڈیٹیل کافی ہیگی آ جی۔ مٹی نوں سنبھال کے کم کرنا، روزانہ جتھوں تک نین نقش تہاڈے پورے ہوندے جان گے، کم کردے جاؤ گے۔ اچھا، ایہہ دسو کہ جس طرح ساڈے پاکستان چ بہت سارے ایسے آرٹسٹ نیں، جنا اوہناں کول ٹیلنٹ آ، اس حساب دے نال اوہناں نوں، اوہناں دی مطلب کمائی نہیں ہوندی، اس حساب نال اوہناں نوں لوک مارکیٹ چ پیسے نہیں ملدے، حالانکہ کم اوہ بہت نایاب کردے نیں۔ صحیح۔ بہت سارے لوک ایسا کم کردے نیں۔ ہاں جی۔ تاں ایہہ جیہڑا کم آ، ایہدے چ وی کیا تہانوں کوئی تھوڑا بہت کوئی گلہ، کوئی تھوڑا بہت؟ کم گھٹ ہیگا مارکیٹ وچ۔ کم گھٹ ہے۔ ہاں، کم۔ اگر کم گھٹ ہووے تے اوہدی جنی ایہدی محنت ہوندی، اوہدا معاوضہ مل جاندا، یا اک ایہدا اک بنیا کہ جی آہ اینے دا ہی ملنا، اینے دا ہی آ، اوہ چ محنت مل نہیں ویکھدے، کیونکہ ریٹ جس طرح مارکیٹ دا اک ریٹ ہوندا ہے۔ جیہڑے شوقین لوک نیں نا، اوہ معاوضہ صحیح دیندے نیں۔ صحیح دیندے۔ لیکن اوہ گھٹ ہیگے۔ اوہ گھٹ نیں۔ ہاں، تسی تے ریگولر کم کرنا نا۔ 3 مہینے چ اک کم مل گیا تے فیر باقی 3 مہینے تسی انتظار کرنا پئے گا۔ تسی تے ریگولر کم کرنا نا، تہاڈا تے بچیاں دی روٹی روزی ایہہ آ۔ ہاں جی، اصل۔ تے اوہ جیہڑے چند نیں، اوہ کوئی مہینے بعد، 3 مہینے بعد آ جائے، کوئی 2 مہینے بعد آ جائے۔ تے اس کمی نوں پورا کرن واسطے فیر اسی کمرشل کم کری دے نیں وچ، جیہڑے مارکیٹ دے کم نیں۔ مارکیٹ نوں۔ ہاں جی، جیہڑے ریپیٹ ہوندے رہندے۔ اوہ دیندے نیں نارمل۔ جس طرح ایہہ دروازہ بنا رہے آں، ایہہ ریپیٹ ہوندا رہے گا۔ اک فارم ہاؤس تے لگا ہے، دو تن تے ہور تے لگ جائے گا۔ ایہہ تہانوں پیار نہیں کردے سارے۔ ایہہ کوئی غصہ کڈھ رہے۔ نہیں، نہیں، ایہناں نوں ساڑا ہور۔ اچھا۔ ہن میں کس طرح تہاڈا شکریہ ادا کراں؟ مینوں سمجھا دیو، کوئی طریقہ سمجھا دیو۔ سر، ایہہ سمجھو کہ اج اک تاریخ رقم ہوئی، نہ کدی کسے آرٹسٹ نوں ایہو جیہا گفٹ ملیا، نہ کدی کسے نے بنایا۔ ایہہ تسی کداں کہہ سکدے؟ میری نالج جتھوں تک ہیگی ہے، کدی کسے نوں ایہو جیہی چیز گفٹ وچ نہیں ملی، نہ کسے نے بنائی نہ دتی۔ ایہنوں اس کیٹاگری ایہہ میرے واسطے وی اعزاز ہے کہ تہاڈے واسطے وی اعزاز ہے۔ اس کیٹاگری نوں کی کہندے نیں؟ ایہنوں کیٹاگری نوں ریلیف فارم کہی دا ہے۔ ریلیف۔ Relief form. Relief, ہاں جی۔ اوکے۔ تے ایہنوں ٹو ڈائمینشنل کہہ سکنے اسی کم۔ اوکے۔ ہاں جی، تھری ڈائمینشنل ہوندا ہے چاروں یعنی طرف۔ پینٹنگ چ تے نہیں نا ہوندا؟ پینٹنگ which to dimensional نہیں، اوہ تے سنگل ڈائمینشن، اک پینٹ دے نال ڈیٹیل کڈھی جاندی۔ استاد جی، جنگ دا خطرہ ہے، میں گولے اپنے تیار کر لئے نیں، تسی وی اک ادھا لے لو۔ ایہنوں لے جا اوتھے گولے دی جھگی چ چھڈ دے۔ ہاں استاد جی، کی کرنا؟ ہیں؟ استاد جی، اک ادھی میرا وی بنوا دیو۔ میں بنوا رہیا، میں اوہ ریٹ تے، میں ایہناں نوں کہہ رہیا، مینوں درجن the rate دسو پورا۔ درجن بنوانی پوری، امبلی دی وی، تیری وی، ساریاں دی بنوا لینی۔ ٹھیک آ؟ سال کر اسے کمے لگے رہنے۔ مٹی دا ٹرک۔ ہاں، مٹی دا ٹرک سٹا لو۔ سر جی، ویسے ایہدی اصل ایکچوئل قیمت جے مارکیٹ چ ہووے تے کی ہوئے گی؟ تسی دسو۔ ہاں جی۔ دسو، دسو۔ تسی دے دیو، 5-6 لکھ روپے دے دیو۔ نہیں تے ساڈے استاد نوں تسیں انج ای سمجھیا، 5-6 لکھ روپیہ دے کے جان گے۔ ٹھیک ہے نا؟ فیر تے میری لاٹری نکل آئی۔ ایہہ دینا اے اوہناں نے، ٹھیک اے نا؟ انج کدے وی نہیں یعنی کہ گئے ہیگے کتے۔ ٹھیک اے؟ بالکل، بالکل۔ ایہہ جیہڑا ہتھ ٹٹا اے، ایہدے وی پیسے تہانوں دے کے جان گے۔ ایہہ تصویر دا 5 لکھ جنا وی۔ تے جیہڑا نک ٹٹنا ہن اس توں بعد؟ جیہڑا، اوہدے وی دے کے جان گے۔ فیصل صاحب، اوہ جیہڑا پنڈیوں کتا لیاندا سی نا، اوہ 10,000 روپیہ میں اوتھے دتا سی، اوہ مینوں دے دیو، دے دیو جلدی۔ اچھا بھین، آپاں انٹرویو کردے آں۔ گل ایہہ اے کہ کی کراں میں ہن، مینوں سمجھ نہیں آ رہی۔ سر، قبول کر کے مینوں عزت بخشو۔ بس؟ بس۔ میری محنت کدھرے توڑ پہنچی۔ کی کرو گے تسیں؟ سر، ایہہ دے جاؤ مینوں، دوویں دے جاؤ ایتھے ای۔ لو جی سر۔ ناظرین، تسیں آپے کمنٹس دے وچ ناصر صاحب نوں شکریہ ادا کر دینا، کیونکہ ایہہ کلے ایہناں ولوں پیار نہیں، ایہہ تہاڈے ساریاں ولوں آ۔ مطلب ایہہ صرف ناصر صاحب نہیں دے رہے، تسیں ساری فیملی آ آپاں، اور تسیں جتھے جتھے اوورسیز بیٹھے ہو، باہر اندر، جتھے جتھے وی جیہڑے جیہڑے ملک چ، ایہہ تھوڑا تھوڑا ساریاں ولوں ناصر صاحب دے تھرو مینوں محبت ملی اے، ناصر صاحب، سپیشل ناصر صاحب دی، لیکن ایہہ چ تہاڈا وی حصہ ہیگا۔ تے تسیں وی اگوں ناصر صاحب نوں، کیونکہ ناصر صاحب نے محبت کیتی ساری، تے ناصر صاحب دا شکریہ تسیں اپنے اپنے حساب نال، اپنے اپنے الفاظاں دے وچ اوہ کر دینا۔ کلا ایہہ نہیں لکھنا جی بہت شکریہ جی ناصر صاحب، نہیں، کوئی گل لکھنی اے، پڑھن اوہناں نوں خوشی ہووے کہ یار میں کوئی یونیک کم کیتا سی یا میں محبت کیتی سی تے مینوں اس طرح دی محبت ملی۔ سادہ سادہ نہیں لکھ دینا، ناصر صاحب بہت شکریہ، ناصر صاحب خوش رہیں، ایہہ نہیں لکھنا، کوئی گل لکھنی ناصر۔ استاد جی، اسیں وی بنانا اے۔ ایہدے اتے استاد جی نک تھوڑا جیہا نا تکھا کر دئیے، ماڑا جیہا نک ہلکا ہلکا جیہا تکھا کر کے۔ ایہہ شاگرد رکھنے جی دوویں۔ آہو۔ نہیں سر، ایہہ ماڈل دے جاؤ تسیں مینوں۔ ایہہ مینوں لگ رہیا کہ ایہناں نے کہنا اے کہ تسیں اس قابل ای نہیں ہیگے۔ ایہناں دی ڈاہی چکا۔ تہانوں پتہ کی اے؟ یہ میرے وطن کی مٹی ہے، وطن کی مٹی۔ او نہیں اوئے، مٹی تے ایویں اوتھے رکھ دے۔ ایہناں دی ڈائی وی میں تیزاب دے نال چکنی اے، باقی تے پلاسٹر آف پیرس دے نال چکدا رہیا نا۔ استاد جی، بڑی سوہنی خوشبو آ رہی۔ سر، میں تہانوں گجریلا لیا کے دیاں گا 10 کلو۔ اچھا جی۔ اوہ گجریلے نال بنا کے دینے جی تسیں، تاکہ ایتھے کیڑیاں چڑھن، ایہنوں کھا جان۔ لے جا پرے۔ اوئے پھٹے منہ، اوئے ایدھر دکھائیں، ایہہ تاں گوہا وا۔ چل، کتھوں لے کے آیا؟ بھائی، اوتھے پئی۔ او مجھ دا کتے حساب آ اوتھے۔ کھا کے دیکھ تھوڑا۔ تے ہن اسیں سارے نوں لے جائیے ہن اسیں۔ بالکل جناب، بسم اللہ کرو۔ ایہہ ویکھو، ایہہ مینوں کنا دکھ ہو رہیا۔ تسیں سوچ نہیں سکدے مینوں، حالانکہ میری نہیں محنت، لیکن مینوں ایداں لگ رہیا کہ جیویں میری، کی میں ایہناں دا کراں، کی میں کراں، مینوں سمجھ نہیں آ۔ تہاڈے کول کوئی طریقہ ہیگا؟ طریقہ میں دس دتا، مینوں دے جاؤ۔ ایہناں توں ڈائیاں چک کے کوئی بندے بنا کے بھیجاں گا فیر۔ سر ایہہ دوویں میں تہاڈے کول چھڈ دتے نا۔ ہاں جی۔ تے میں ہفتے بعد آؤنا نا، تے ایہہ سارا کجھ ایتھے نہیں ہونا، تے باہر ایتھے تالا لگا ہونا تے باہر لکھیا ہونا مینٹل ہاسپٹل۔ صحیح گل اے۔ صحیح۔ تسیں ایہناں نوں روز رات نوں ڈاکٹر کول ٹیکے لواؤن جایا کرنا۔ ایہہ تہاڈے، سر، 4 سال ہو گئے میرے نہیں قابو آئے۔ یعنی تسیں مینوں بچانا چاہ رہے ہو ایہناں کولوں؟ ہاں جی، میں تہانوں کہہ رہیا کہ حاجی باہر لے جا ایہناں نوں۔ کہ ایہناں نوں واپس کر دئیے۔ ہاں، ایہہ میں واپس وی نہیں کرن جوگا۔ میں سپ دے منہ چ فیصل رامے آیا۔ ٹھیک اے۔ نہ میں تھک سکدا، نہ میں لنگھا سکدا۔ ایہی تصویر کیوں سلیکٹ کیتی؟ اچھی لگی سی؟ اچھی لگی، سٹائل سی ایہدے وچ، تھوڑا جیہا موومنٹ ہیگی۔ ذرا ویریئیشن سی۔ موومنٹ ہے کہ کجھ کر رہے ہو تسیں۔ ویریئیشن ہے، ٹھیک، ٹھیک۔ تے ایہہ سپیشلی بنائی سی، میں کہیا تسیں ٹی ٹائم دے پچھے تسیں میری شرٹ جیہڑی سی، اوہدے ایتھے وی اک بٹن ہے سی۔ کجھ بٹن سن، کجھ اپنی امپرووائز کرنا پیندا، کجھ نہ کجھ کم۔ اچھا۔ کجھ چیزاں مائنس کرنیاں پیندیاں نیں۔ اوکے۔ کجھ ایکسٹرا لانیاں پیندیاں نیں وچ۔ کیا بات۔ ناظرین، ایہدے بارے چ ریویو دیو، نیچے کمنٹس کرو۔ صحیح۔ تے سر، بہت شکریہ، thank you. اوئے ہوئے ہوئے۔ لو جی ناظرین، میں لے کے چلاں ہن۔ ایہہ ہن اسیں ٹی ٹائم چ، تسیں ویسے ایتھے اگر اپنا چھوٹا جیہا نام لکھ دیندے۔ میں سگنیچر کیتا اے اپنا، ایتھے سائن ہے۔ ایہہ کی لکھیا اے؟ ناصر خالد۔ ناصر خالد 2022۔ اردو چ سائن کرنا میں، ہاں جی۔ 2022 چ بنائی سی تے تسیں 23 23 چ آ گئے۔ اچھا جی، ٹھیک ہے جی۔ ہاں، ناصر خالد 2022۔ اوکے، ڈن ہو گیا۔ لو جی سر، آ جاؤ ہن آپاں۔ چلو۔ اچھا، ایہہ اسیں دیوار نال وی لا سکدے آں؟ ہاں جی، ایہہ پچھے ہک دتی نال۔ Okay, okay. ایہہ دیوار تے وی لا سکدے او تے تسی ایہہ میں ٹی ٹائم چ نا کوئی ایہدی جگہ بناؤنا چاہ رہیا۔ ایزل دے اتے وی رکھ سکدے او، اپنے پچھے جتھے تہاڈے لیول تے آئے، پچھے رکھ سکدے او۔ Okay, okay. Basically بنائی ایس واسطے کہ تسی پچھے اپنے ایس طریقے ہاں، ٹی ٹائم دے پچھے۔ تے نال تسی اگے بیٹھے او۔ اوہ میں ایہدا کچھ کردا، حساب لاؤنا۔ آؤ جی، لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا۔ آہ بچے دیکھو ذرا، آہ دیکھو، ایہہ بیٹا؟ ایہہ بیٹا جی، ایہہ کہندا سی، "انکل کدوں آ رہے؟" ایہہ دیکھو ذرا، ہیں؟ میں بڈھا ہو جاواں، فیر آن گے انکل۔ آ لو۔ تو یہ بھی بیٹا ہے۔ کیا نام ہے آپ کا؟ احمد۔ احمد۔ تو آپ دیکھتے ہو شو؟ کیسا لگتا ہے؟ پنجابی دی سمجھ آندی؟ آتی ہے؟ اچھا، چلو جی۔ لو جی، سر۔ اچھا سر۔ Thank you, بہت شکریہ سر۔ میری بیٹی ہے جی، تہاڈا چینل اسپیشلی لا کے ماشاءاللہ۔ یہ اکیلی لگا کے بیٹھی تھی آپ کو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی، چلو۔ بڑا کون ہے سب سے؟ چلو، آپ بھینا آپ ہی ایہناں نوں نا ونڈ ونڈ کے دے دیو۔ نہیں، تسی آپ ہی دے دینا اوہناں نوں، پتا نہیں کنے بچے آ۔ او یار، پھڑو۔ او یار۔ فیر تسی کہنا لوری۔ پھڑو، صحیح نال پھڑو۔ لو جی سر، thank you. بہت مہربانی جناب۔